صاحب، مہندر پال صاحب MPA، محترمہ زینب عمیر صاحبہ MPA، professor doctor Qamar علی صاحب، جناب گیانی ضیا سنگھ ہیڈ گرنتھی، جناب رنجیت سنگھ صاحب ہیڈ گرنتھی، محترمہ پروفیسر ڈاکٹر نبیلہ رحمان صاحبہ، محترمہ سمن رائے صاحبہ، عزیز نبیلہ نوں اور ساڈے وائس چانسلر صاحب نوں مبارکباد وی دینا تے اپریشیٹ وی کردا ہاں، جنہاں نے پنجابی زبان واسطے اک کانفرنس کیتی ہے۔ اور مینوں بڑی خوشی ہوئی ہے کہ ماشاءاللہ ساڈی بیٹی نے اور ساڈی بھین نے زبردست کلام جیہڑا ہیگا پیش کیتا۔ میرا خیال ہے ایہناں واسطے تالیاں۔ پنجابی دے نال اپنی محبت، پیار میں اسے صورت چ کہہ سکدا ہاں کہ 40 سال میں یونائیٹڈ کنگڈم چ رہیا اور بچے میرے اوتھے بورن ہوئے، اوتھے براٹ اپ ہوئے، تے ساڈے گھر دے وچ اج وی اوتھے بچے پنجابی بولدے نیں، پنجابی بولدے نیں۔ اور جدوں میں اوتھے گلاسگو سٹی کونسلر بنیا سی، تے اودوں اسیں ایشین میلہ اوتھے کروانا شروع کیتا سی گلاسگو دے وچ، جیہدے وچ پنجابی، دوسرے بنگلہ دیش توں، انڈیا توں فنکار جیہڑے نیں اوتھے آندے سی۔ اور میں تہانوں دسدا کہ پنجابی زبان دے وچ جدوں اوہ گیت گاندے نیں تے لوکی اوتھے وی انجوائے کردے نیں۔ اور میں ایہہ وی اس گل نہیں کر کے کہ میں پنجابی ہاں کہنا ہے، جیہڑی چس زبانی جو پنجابی بول کے آندی ہے، کسے ہور زبان بول کے نہیں آندی۔ ایہناں نے مینوں لکھی تقریر دتی سی تے اوہ اردو چ سی۔ میں کہیا بھئی ایہہ تاں گل ٹھیک نہیں ہیگی کہ بندہ جاوے پنجابی نوں پروموٹ کرن تاں اوتھے اردو بولنا شروع کر دے۔ تے اس واسطے اج میں پنجابی چ ہی ساری جیہڑی ہیگی آ اپنی گل کراں گا۔ میں 2005 دی گل ہے کہ میں انڈیا گیا تے اوتھے بڑا سکھ بھراواں نے تے دوسریاں نے بڑا پیار دتا، بڑا ویلکم کیتا۔ تے اوتھے اک پریس کانفرنس ہو رہی سی تے اوہ جیہڑا مینوں انٹروڈیوس کروا رہیا سی، اس نے دو تن دفعہ کہیا، ایہہ پاکستانی پہلا برطانیہ دا MP ہیگا، ایہہ پہلا مسلمان MP ہیگا۔ تے تہانوں پتہ جیہڑے ساڈے سردار بھرا نیں، ہے تاں کھلے نیں نا، جیہڑی گل دل چ آوے تے ایہناں نے کہہ چھڈنی ہوندی ہے۔ اوہناں نے اک واری صبر کیتا، اوہ فیر اوہنے کہیا پاکستانی تے مسلمان، تے اوہ کھڑا ہو گیا ساڈا سکھ بھرا۔ اوہ کہندا، بھاجی، جے تسی ایہہ کہہ دیو کہ پہلا پنجابی MP سی تے کوئی تکلیف ہوندی ہے تہانوں اس گل کرن دی؟ تے میں کئی دفعہ اوہ جیہڑی ہے نا پنجابی دے وچ تقریر، اوہ میرے کول پڑھنی، بول لینا میں، اوہ پڑھنی بڑی اوکھی ہے۔ اوہ میں سکھنی ہے کسے ویلے، لیسن لینے آ تہاڈے کول۔ تے میں اس واسطے ڈردا، میں تہانوں اک گل دسنی چاہنا ہاں کہ اک دفعہ اوتھے ساڈے گلاسگو دے وچ اک ڈیلیگیشن آیا سی ایران توں۔ تے اوہنوں welcome as a Glasgow city councillor میں کرنا سی۔ تے میں کہیا بھئی کیوں نہ، اور اوتھے اسیں جدوں پہلی دوجی پڑھدے سی، پرشین تھوڑی بہت پڑھی وی سی۔ تے میں کہیا بھئی ایہنوں ویلکم جیہڑا ہیگا ادھا کراں گے انگلش دے وچ تے ادھی تقریر میں پرشین چ کرنی۔ اوہ بڑی میں پریکٹس پروکٹس کیتی، اوہ تے ہن لکھ تاں اگلا تہانوں صحیح دے گا، تے جیہنوں پڑھنا نہ آؤ گا تاں کی کرو گا؟ گل تاں مکس اپ ہو جانی ہوندی ہے۔ تے اوہ جدوں میں اپنی تقریر شیر ختم کر لئی، ہور تقریراں ہوئیاں، تے جدوں چیف گیسٹ دی تقریر دا وقت آیا، تے اوہ کہن لگا کہ میں بڑا خوش ہویا تے بڑا امپریس ہویا کہ جیہڑی تہاڈی اردو زبان آ، اوہ ساڈی فارسی نال ملدی جلدی ہے۔ تے اسیں ساریاں نے رل مل کے پنجابی نوں پروموٹ کرنا اے۔ تے میں تہانوں ایہہ کہہ سکدا کہ یونیورسٹیاں دے وچ اسیں پنجاب یونیورسٹی نوں رول ماڈل بنا لئیے تے دوسریاں یونیورسٹیاں ایہنوں فیر آپے ای فالو کرن گیاں۔ تے ایہناں نے گل کیتی اے کہ میرے دوست نیں ساڈے اوبرائے صاحب، اوبرائے سنگھ، تسیں سنیا ہونا، بڑے جنرس آدمی نیں اور انڈیا دے وچ اوہناں نے تقریباً 1500 دے قریب دوسرے پنجاب چ فلٹریشن پلانٹس وغیرہ وی اوہناں نے لائے نیں۔ تے اوہ ایتھے آئے سی تے اسیں گرو نانک چیئر دی گل ہوئی تے میں کہیا جی ایتھے ساڈے پنجاب یونیورسٹی چ ہیگی اے تے تسیں اوہنوں ذرا اسیں پروموٹ کر لئیے۔ تے ایہناں نوں فیر میں تکلیف دتی، 1 گھنٹے دے نوٹس تے پتہ نہیں کداں پہنچ گئے تے اوہناں نے ماشاءاللہ 2.5 کروڑ روپے دی انڈومنٹ جیہڑی ہیگی آ، اوہ بابا گرو نانک چیئر واسطے دے دتی۔ اس واسطے کہ ساڈے لوک بڑے جنرس نیں۔ تسیں حیران ہووو گے کہ اوہناں نوں میں بھجوایا، ننکانے گئے، اوہ اوتھے گئے، اپنے کرتارپور گئے اور اس توں بعد اوہ پنجا صاحب وی گئے تے اوہ مینوں کہن لگے، اک میں وی فلٹریشن پلانٹ اوتھے اپنے لگوایا ہیگا ننکانے اپنی فاؤنڈیشن ولوں۔ تے اوہناں نے کہیا نالے میں تہاڈا جیہڑا پانی the quality we check کر رہیا۔ تو مینوں اک دن فکر ای لگی رہی کہ کوئی پتہ نہیں کسے نے، جیہنے لایا، کتے کوئی ٹھگی نہ کر گیا ہووے۔ ایتھے پاکستان ٹھگاں دی وی تاں بڑی زور اے نا، اوہناں نوں بڑی کوشش کرنی، ایہناں نوں مکانا ہیگا اسیں انشاءاللہ۔ تے پانی دے وچ تاں پکے مکانے۔ پانی وچ تہانوں دسنا چاہندا کہ اسیں جیہڑا بل ہن لیائے آں آب پاک اتھارٹی دا، اوہدے وچ جیہڑا سب سٹینڈرڈ فلٹریشن پلانٹ لاوے گا، اوہنوں 2 سال قید دی سزا ہو سکدی۔ اس واسطے کہ جیہڑا بندہ گندا پانی دے کے، گندے فلٹریشن نمبر 2 لا کے لکھاں لوکاں نوں قتل کر رہیا اے، اوہدے لئی معافی جیہڑی ہیگی آ، اوہ نہیں ہونی چاہیدی۔ بہرحال اوہ آئے، اوہ کہندے جی پانی تے ٹھیک اے۔ میں کہیا شکر الحمدللہ بئی ایہہ پاس۔ دوسری گل اوہناں نے کہی کہ جیہڑی کوالٹی آف فوڈ اے،